لطف ہے وہ بھی مومن اذا جاءک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ اذا جاءک الذین یؤمنون بآیاتنا فقل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ اے میرے پاک پیغمبر ٹھیک ہے زبان دا چچرائی پیروں تو ننگا ہے اے ٹھیک ہے 3000 میل تو دھکے کھاندا آیا ہے اے صہیب روم دا ٹھیک ہے سہیل فقیر تیرے دروازہ نبوت تے آ گیا ہے انہاں دے گل دے اندر کرتا کم دا کوئی نہیں تہبت تے چادر ازار انہاں دے مجھ کوئی نہیں گدڑیاں پھٹے پرانے چیتھڑیاں نو پیوند لگا کے تے دھاگا بھی نہیں لفدا جڑے ویلے نظر آ ونجن تینوں متا پہلو چاکن السلام علیکم یا رسول اللہ انہاں دی زبان ہلاون تو پہلو آکھیا کر کل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ او مارکا آندے پیو پہلو اللہ پاک آدھائی نے تواڈے اوتے سلامتیاں ہون رہو تا سلامت رہو وسو تا سلامت وسو جیو تا سلامت جیو آؤ تا سلامت تے ونجو تا بھی سلامت اے کون نے یؤمن بآیاتنا جنہاں دے دل دے اندر اللہ دی عظمت موجود ہے پیکے چھٹ گئے مگر اللہ دی توحید نو ڈز نہیں لگن دتی خاندان ٹوٹ گئے مگر مالک دی شکایت نو برداشت نہیں کیتا ساری کائنات والے رس گئے حالوں بحال ہو گئے وطن چھٹ گئے سانگے ٹوٹ گئے مال کھٹ گئے رشتے مک گئے آپس وچ پھٹ گئے اپنے پرائے ہو کے ٹوٹ گئے سارا کچھ جو ہے مگر انہاں دے دل دے اندر جے عظمت تے بڑائی تے بزرگی وتوی تقدس والیاں جاٹاں کھلی مرندی ہے او محمد رسول اللہ دے نال ایمان لیاون دے صدقے کمال پیدا ہویا ہے او دا نتیجہ نکلدا ہے اجن تھوڑی دوراں دے پین کیڑے خوش نصیب ہیں او تا ودے ہوون ولسیندے جو کپڑا کم دا ساڈے اوتے کوئی نہیں پیرے جُتی کوئی نہیں سر تے پگڑی کوئی نہیں او اونج تے لوگ تا ودے نقلا کریندے ہون ویکھو محمد دی فوج پئی ویندی ہے جنہاں دے کولوں پسینے دیاں ہوائیں پیاں دیاں ناون دا موقع ہی کوئی نہیں صابن تیل ہی نہیں لفدا ٹھگڑا ٹاکی بھی نہ دے پھٹے پرانے بندیاں چ بہن دے قابل بھی نہیں مگر کمال تقدس انہاں دا ہے اجن توڑی دھوپ تے پیان دن عرش مولا تو اللہ سلام بھیجیندا ہے وت قرآن وچ جمع چ کریندا ہے تے فرماندا ہے میرے پیغمبر سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ جے میری عظمت انہاں دے دل وچ تے میری رحمت دے دل وچ انہاں دی عظمت بھی موجود ہے تے جے بندہ دنیا دے کاروبار دے پیچھے اپنے مالک دی عظمت بھلا دیندا ہے پھرا حصہ مشرک تے بے دین تے کافر مگر پھرا ہون دی وجہ تو رشتہ اس نو دے رہا ہے یا دے کولوں لائے رہا ہے پیو حصہ مشرک تے کافر مگر اللہ دی عظمت نو چھوڑ کے پیو دے آکھے لگ رہا ہے پیر تے مرشد حصہ بدتی تے کافر تے بدمعاش تے لانتی مگر او دی عزت نو ویکھ کے اللہ دے دین دے خلاف کر رہا ہے تے اے بھاویں اللہ اللہ کریندا مر وی کیوں نہ ونجے لا یؤمن باللہ العظیم اللہ اے نہیں پوچھنا جو تو مینوں منیا کہ کوئی نہ اللہ تے پوچھنا ہے جو مینوں من کے میری عظمت دا بھی خیال کیتا ہی کہ کوئی نہ وہ ذلیلا کتھے تیرا مقام بنایا تے کتھے تو ون کے ٹوٹ کے تباہ تے برباد ہوئے پہلا جرم بندے دے ذمہ لگنا ہے انہو کان لا یؤمن باللہ العظیم اس نے ذمہ جرم یہ ہے کہ اس نے اپنے مالک دی عظمت نو نہیں ورنہ اگر یہ دل چ رکھدا عظمت اپنے مالک دی او دا نمونہ ہے وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک بندہ پناہ دیندا ہے ظاہری طور تے آدھا میری عام شام ہو ون ابو بکر صدیق تیرا وال ہی ڈنگا کوئی نہیں کر سکتا جی مرضیاں دی وجہ رکھ
عبادت کر کھول کے اللہ دی. مکے دا دور ہے. ابو بکر صدیق کا دن چنگا ہو ابن دغنا اللہ تینوں دی جزا دے سی. اس واسطے محمد رسول اللہ دے اوتے میں ایمان لے آیا. ابن دغنا دا ایمان تے میں محمد تے کوئی نہیں لے آندا تے نہ آندا تے نہ لے آونا ہے. پر آخر قومی بندہ تا تو ہے یار انہیں کیوں دکھی وداویں. آ میری امان چاون ویکھا قریشیاں دا منہ کیویں آ کے وڈے وڈے ٹھکر قریش رل ونجن. او وی قریشی ابن دغنا تے کہندا میں ویکھا انہاں دا بوتھا کہ کیویں تیرا وال ڈنگا کریں دین. ہن تے سارے ہکو کچھ اللہ دا کرنا ایسا ہوندا ہے کہ حضرت ابو بکر صدیق نو ابن دغنا دا جوار لے کے او دے گھر دے نال لگا گیا ہے. ابن دغنا اپنی تجارت دے کاروبار تے لگا ونجے. صدیق اکبر اتھائی چھوٹا جے ایک تھلا چ بنایا ہے اتھائی نماز پڑھدا ہے. نماز دے بعد دل چ خیال آندا جو محمد رسول اللہ دے ویکھن کولوں تے میں معروم ہاں. وہ اپنے شعب دے اندر بند میں اپنی پابندی دے اندر ہاں. چلو ہور نہیں تو محمد دی یاد تا تازہ کیتی رکھاں. اچا اچا قرآن مجید پڑھنا شروع کر دیندا ہے. جڑا کچھ سورتاں یاد ہیں ابن دغنا تے اپنے کاروبار وچ لگا رہ ویندا ہے. صدیق اکبر اچا قرآن نمازاں رات دیاں دے ٹائم دے اندر بھی جڑا ذکر کردا ہے تے نفلی عبادت کردا ہے اچھی تلاوت کر دیندا ہے. اتنی تلاوت کردا ہے نال نال روندا ہے ایک ایک جملے تے روندا ہے. صدیق اکبر تاں پتہ لگتا ہے جو قریشیاں دیاں عورتاں کٹھیاں ہو ویندیاں جوان کٹھے ہو ویندے بچے کٹھے ہو ویندے سارے آ کے کن لا کے سن دین. کئی عورتاں بڈھڑیاں روون بھی لگ ویندیاں. ایک بہ نو آدیاں انج کر جے کر کوڑی گل ہوندی تے انج کدے ساڈے دل تے اثر نہ ہوئے. ہاں بیت اللہ دا خدا جاندا ہے معلوم ہوندا ہے محمد بھی سچا ہے تے محمد دا اے بڈھڑا یار بھی سچا ہے جھوٹے کوئی نہیں. جڑے فتنے پون دا خطرہ پیا قریشی جمع ہو گئے. ابن دغنا نو آدھن یار دھیان کر اے محمد تا محمد رہ گیا. اے محمد دے منن والا ہی تے لیندا ہی ساریاں نو. اس نو آگ جڑا کچھ مرضی آندی سے چپ کر کے عبادت کرے مگر اچے اچے قرآن دیاں تلاوتاں نہ کرے. اللہ مشرک نو تکلیف جتنی قرآن نال ہوندی ہے اتنی نہیں اور کسی شے نال. ہر شے پچا سکتا ہے جویں کتا ماکھی نہیں پچائندا مشرک قرآن اے نہیں پچا سکتا. جو دکھی ہو سی مشرک اسے قرآن تے ہو سی اور کچھ نہ کر سی تک سی یار یہ میرا قرآن ہی پڑھتا ہے شک نہیں حدیث دا یہ ممکن. اس واسطے مشرک کے مقالے کرنے واسطے پہلو حدیثاں پڑھو تاکہ وہ مقالہ جوڑ کے اچھی طرح ہو جائے. اللہ اللہ تے بات صدیق اکبر دے سامنے تہا میرا قرآن ہے. قرآن مقدس پڑھتا ہے ایک ڈر بیٹھا پڑھتا ہے الم تروا کیف خلق اللہ اللہ الم تروا کیف خلق اللہ سبع سماوات طباقا جعل القمر فیہن نورا وجعل الشمس سراجا واللہ انبتکم من الارض نباتا ثم یعیدکم فیہا ویخرجکم اخراجا واللہ جعل لکم الارض بساطا لتسلکوا منها سبلا فجاجا. پڑھدا پیا تے پڑھدا ویندا ہے تے روندا ہی ویندا ہے. گچ تے گچ نہیں پیماندے. عورتاں کٹھیاں ہو گئیاں کئی عورتاں تے اوتے ٹھان دی کوشش کریں دیاں بے تاب تے نڈھال ہو کے بے حس تے بے وس ہو کے جدا مجبور ہوندیاں. اخیری قریشی تنگ آ کے آکھن لگے ابن دغنا یار اس اپنے بڈھڑے نو آگ توڑے ایا کلام تا ہولے ہولے پڑھے. جڑے ابن دغنا آیا تے آ کے آکھن لگا وہ صدیق نام نہیں سے قرآن علی خدا دا. صدیق اکبر آکھن لگا مینوں اللہ دی قسم یا جڑے ویلے میں پڑھنا مینوں پتہ ہی نہیں ہوندا جو میں اچا پیا پڑھنا کہ چھکا پیا پڑھنا. میری ڈور جڑے یار دے حوالے چ او دی کتاب پوری عظمت والی ہے. قرآن مقدس اتنی عظمت والی کتاب ہے کہ او دی بلندی میرے وجود نو ہور جھکا سٹ کے آپ اتر نکلن دی کوشش کریں دی. میرے ہوش چ نہیں رہندا تے مینوں اے خیال ہی نہیں رہندا جو اچا پڑھاں کہ جھکا پڑھاں یا تا آنکھ مٹھو پڑھا ہی کوئی نہ کہ جے کر پڑھن دی اجازت ہوے تا اللہ دی قسم ہے میرے اپنے اختیار چ گل کائی نہیں ہوندی. وہ آخر لگا کوشش تا کر چنگا جنے کوشش کرے سا وتو حشر ہو گیا. اللہ پاک دی عظمت چپ نہیں کرن دیندی.
اے پتہ ہے جو میں ہاں بھی کلا تے چمڑی بھی اگلے چھل لئی سن ابن دغنائی مخالف ہو ونجے تا پوری 34 لاکھ دی آبادی مخالف ہے سارا کچھ ہو سی پیا مگر اللہ پاک دی عظمت تے بڑائی دے تقدس جڑے ویلے آندا ہے اس ویلے اپنا خیال ہی نہیں رہندا تے اپنے پرائے دا بھی خیال نہیں رہندا حتیٰ کہ تنگ ہو کے ابن دغنا نو آکھن لگے قریشی یا تے اینو بند کر تے یا تیرے نال ہی جنگ کرنے آئے او آیا تے آکھن لگا یار ابو بکر صدیق خیال کر میری عزت دا آکھن لگا صدیق تیری عزت نو خاک وچ سٹا میرے مالک دی عزت رلدی پئی ہے تے تینوں اپنی عزت دی لگی ودی ہے میں تیری امان تا چھوڑ سکنا پر اللہ دے قرآن دیاں تلاوتاں نہیں چھوڑ سکتا لے لے واپس اپنی امان مینوں تیری امان دی ضرورت نہیں کیوں دل دے اندر عظمت اپنے مالک دی موجود ہے اللہ دے قرآن دی تلاوت کریندا امان توڑ کے آندا پیا ہے لوگ آندن مقابلے دے اندر 11 آدمی آئن منذری دی روایت یہ ہے آئن تو نہ مارن واسطے آئن تے گونجے اپنے دستور نال پڑھدا جا رہا ہے او سن دے ویندن بجائے حملے کرن دے ایک دوے نو آدن یار ایو جے بندے مارن دے قابل تا نہیں اللہ عظمت اگر ہے اپنے مالک دی دل وچ تے ایک دن آنے کے دشمن جھک کے قدماں تے رہے گا تے جی عظمت مالک دی نہیں تو اپنے رشتہ داری دا خیال کریں تو اپنے پیو پتر دا خیال کریں اپنے داماد تے جوائی دا خیال کریں اپنی قوم تے برادری دا خیال کریں تے اتھے خدا دی عظمت پامال ہوئی تیری میری عزت نو کدے کوئی رونق دے نہیں سکدا جدوں ذلت دا مقام آنا ہے اس ذلت دے اندر بھی شریک ہور کوئی ہو نہیں سکدا کائنات اس واسطے اللہ پاک نے تذکرہ کیتا ہے انہاں لوگاں دی سزا دا قرآن مقدس وچ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس دا تدارک کیتا ہے تے سمجھایا قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من احدث حدثا او آوا محدثا لعن اللہ من وقر صاحب بدعت فقد هدم على الاسلام او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جڑے کہیں بدعتی دی تعظیم چا کیتی یا کہیں مشرک دی عزت چا کیتی عزت ہے کہ انہوں امام چا بنایا یا اس دے کولوں میاں پھل دھاگے ون کے لائے یا اس دے کولوں دعائیں منگوائیاں یا او دے مسئلے تے عمل چا کیتا من وقر صاحب بدعت فقد آن على هدم الاسلام او کما قال خیر الانام صلی اللہ علیہ وسلم اللہ دا رسول فرماندا ہے اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کہیں بدعتی دی تعظیم تے مشرک دی عزت کریندا ہے کیونکہ اس نے مالک دی عزت نہیں کیتی اے او دی عزت پیا کریندا ہے تے جی ہاں اے اللہ دی عظمت دا دشمن تے جی ہاں او اللہ دی عظمت دا دشمن معاملہ بڑا نازک ہے اسی واسطے غالباً ایو خیال آیا اللہ دے رسول پاک نو صلی اللہ علیہ وسلم جتھے اللہ دے رسول عظیم نے فرمایا ہے کہ ان بیس اہل النار 100,000 الا واحد او لوگوں 1,00,000 دے وچوں ایک بندہ ہو سی جڑا او بہشت دے جان دے قابل اللہ دے نزدیک باقی سب جہنمی کیونکہ زبانی دعویٰ کرن والے لوگ بہت مگر اصل اسلام ہے اپنے مالک دی عظمت دل دے اندر پیدا ہاں بعض موقع ایسے بھی آئے جتھے اللہ پاک نے انسان نو کمزور سمجھ کے کہ خود اجازت دیتی ہے کہ میاں میری عظمت اپنے دل وچ رکھ تے ظاہری طور دے اپنے ہتھاں پیراں نو اپنے نفع واسطے اگر استعمال کر لویں تے میں تینوں آکھدا کچھ نہیں جویں قرآن پاک وچ مسئلہ ایک بندہ کسی ایسے علاقے چ گیا ہے جتھے کھان پین دی چیز اس نہیں مل رہی پھر سوائے اس دے کہ حرام چیز ہی اس ملتی ہے سور دا گوشت ہو گیا مردار ہو گیا اور سوچتا ہے جی میں اگاں پیچھا کدی وسوں تے بھجن دی کوشش کرا تو میں مر ہی ویسا بچدا نہیں